فرمایا حلالی علی دے سامنے کھڑا نہیں آندا ہے، ماں والا علی دے سامنے نہیں آندا ہے، باپ دا حلالی ہوے علی دے سامنے نہیں آندا۔ فرمان لگے جڑا علی دے سامنے کھڑا ہویا ہے تو حرامی ہے، تو حرامی ہے، تو حرامی ہے۔ بابا جی جملے سنیا جے غصے نال اٹھیا ہے، انہیں تلوار لئی تو اپنے ویڑے چلا گیا، اپنی ماں نو آکھن لگا سچی دسی اگر جھوٹ بولیا ساری قلم ہو جاوے گا۔ ہے ماں آکھن لگی پتر خیر ہے، انہیں آکھیا اماں خیر کوئی نہیں، آج کوفے دی جامعہ مسجد وچ میں بیٹھا، اماں دس میں کدا لالا، اماں میرے باپ دا نا کیے، اماں میرے والد دا نا کیے۔ مسلمان بھائیاں جملے سنیانے ہدی ماں دیاں اکھاں وچ اتھرو جاری ہو گئے۔ انہیں آکھیا پترا اج تک نہیں ہو پوچھیا، آج دس کی بن گیا ہے۔ انہیں آکھیا اماں دس سچی دس میرا ابا کون ہے؟ آکھن لگی پترا منو معافی دے دیں، ہے تیرا باپ ایک بکریاں چران والا ہے۔ سونا علی کون ہے؟ ہے تیرا ابا بکریاں چران والا ہے، زنا دی پیداوار ہے، انہیں میرے نال زنا کیتا ہے، تیری پیدائش ہوئی ہے۔ ہے پترا غلطی ہو گئی معافی دے رہی، انہیں مہانو پھاڑی کے چکی آئے، انہیں آکھیا کوفے علیو آج میں من گیا ماں علی علی ہے، علی جو کہندا ہے سچ کہندا ہے۔ سماد کرے آرے رب کعبہ دی قسم کون علی ہے، کون علی ہے جدے جسم دا نا قرآن ہے، کون علی ہے جڑا بولے قرآن بندا ہے، کون علی ہے او علی ہے جڑا قرآن پڑھدا ہے۔ میں انج کہنا علی قرآن دی تلاوت کردا ہے، قرآن علی دی تلاوت کردا ہے۔ کون مولا علی ہے، کون مولا علی ہے؟ حضرات جملے سماعت کرے آڑے، ہے مولا علی نے جدو خیبر فتح کیتا ہے، شمن وچ رولے پہ گئی، شام وچ رولے پہ گئے نہیں، ہر پاسیوں آواز آندھی ہے علی آوے، علی آوے۔ حضرات جملے سماعت کرے آجے کون مولا علی ہے؟ 40 صحابہ مل کے جس دروازے نو ہلا نہیں سکے، علی نے انگلی دا اشارہ کر گئے، ہے پر دا دروازہ چک کے سٹے آئے تھے، لوگاں نو دسیاں لوگاں اے طاقت علی دی نہیں، اے کم علی کردا ہے، طاقت محمد دی لگی دی ہے۔ حضرات جملے سماعت کرے آج رب کعبہ دی قسم اج میں علی علی کرنا ہے، آج تسائیں علی علی کرنا ہے، ساڑے دل بھی علی آکھن، ساڑی روح بھی علی آکھیں، ساڑے جسم بھی علی آکھن۔ جدوں شور پہ گیا مسلمانہ وجہ کے پہلوان جدا نا علی ہے، جدا نا علی ہے، بڑے بڑے بہادر آئے نے علی دا مقابلہ نہیں کر سکے۔ مسلمان بھائیوں جملے سماعت کرے آ رہے ہیں، یمن وچوں ایک پہلوان چلے آئے، انہیں آکھیا علی کتھے رہندا ہے؟ لوگوں نے آکھیا علی مدینے وسدا ہے، علی مدینے دی نگری وچ رہندا ہے، اے مسلماناں دا واحد پہلوان ہے جدی کنڈ اج تک کوئی مائی دا لال نہیں لا سکیا۔ بابا جی جدوں اینی گل سنیے اے پہلوان غصے نال سواری تے سوار ہویا ہے، انہیں سواری نو ادی ماری ہے، اے چلدا چلدا مدینے آ گیا ہے، یار دی نگری وچ آ گیا ہے، ہاں کہ مسلماناں نو آندا میں علی نو ملنا ہے۔ انہاں آکھیا سامنے مسجد نبوی ہے، جائیں اتھوں پتہ کریں علی کون ہے۔ حضرات گھوڑے تے سوار ہویا ہے لڑائی کرنے واسطے، اے مولا علی نال کشتی کرن آیا ہے۔ آؤ سنا کون علی ہے کون شیر خدا علی ہے، اے گھوڑے تے سوار ہویا، گھوڑا چلدا چلدا آ رہا ہے۔ حضرات
جملے سماعت کر یار جدوں مدینے دی جو وچ آیا وی سامنے ویکھیا ایک بندہ باغ وچ گوڈی پیا کردا وی اینے آکھیا میں علی نو ملنا چاہنا بندہ آکھن لگا خیر علی نو کیوں ملنا ہے انہیں آکھیا میں سنیا ہے ہوئے مسلمانہ وچ ایک پہلوان ہویا وے جدی مثل بھی کوئی نہیں جدی مثال بھی کوئی نہیں انہوں علی شیر خدا آندے نہیں مولا علی فرمان لگے دس کی کرنا ہے آکھن لگا میں او دے نل کشتی کرنا آیا میں او دے نل لڑنا آیا علی پاک فرمان دینے کی آنا ہے آندہ میں مسلمانہ دے پہلوان نل کشتی کرنا آیا مولا علی مسکرا کے آکھن لگے علی کل بعد وچ جامی پہلا میرے نالی آجا حضرات جملے سماعت کر جایا جے کون علی شیر خدا ہے کون علی شیر خدا ہے آکھن لگے آ میرے نال مقابلہ کر انہیں آکھیا اپنا قد ویکھ میرا جسم ویکھ اپنا جسم ویکھ ماڑکو جیا بندہ میں پہلوانا علی تو علاوہ میری توہین کسے نال کشتی کرا مسکرا کے آکھن لگے تھلے آجا ہاں میرے نال کشتی کر لے جے میری کنڈ لگ گئی سمجھ لئی علی دی کنڈ لگ گئی جے میرے نال مقابلہ کر کے جے میرے کل جت گیا سمجھ علی کل جت گیا جے میرے کل ہر گیا سمجھ علی کل ہر گیا حضرات جملے سن جایا رے جدوں غصے نال گوڑے تو تھلے آیا انہیں آکھیا ایک منٹ لگنا میں زمین تے بچھاڑ دیاں گا مولا علی فرماندے نے ماں دا دودھ پیتا ہی تھلے آ رہا بڑے غصے نال تھلے آیا بابا جی جدوں کشتی دائیں سول ہوندا جدوں پہلوان ہتھاں وچ ہاتھ پاندے جدوں علی دے ہتھاں وچ ہاتھ آیا شیر خدا نے او دے ہتھاں نو زور نال دبایا او دیاں انگلیاں وچوں خون دے فوارے چھٹ گئے نے اے مولا علی نے دبایا خون دے فوارے نکل گئے نے خودے جسم وچوں خون دے فوارے نکل گئے نے ہتھاں وچوں خون جاری ہو گیا ہے علی نے ہتھاں تے چکیا ہے چکیا ہے چکیا اچھی بول گج کے علی دے ناتے سبحان اللہ مولا علی نے ہتھاں تے چکی کے زمین تے سڑی آئے حضرات جدوں زمین تے علی نے سڑی آئے علی دے چہرے والے ویکھی جاندہ ہے آکھن لگا داسی کون آج تک مانے ہے پتری جمیاں نہیں ہے جڑا چک کے میری کنڈ لا سکے فرمایا کسے پلیکھے وچ نہ رہی ہے جدے نال کشتی کرنا آئے ہم میں علیاں ہم میں علیاں میں علیاں میں علیاں انہیں مولا علی دے جسم والے ویکھی آئی انہیں مولا علی دے چہرے والے ویکھی آئی انہیں مولا علی دے جسم والے ویکھی آئی تے مولا علی مسکرا کے آنے کمینیا ہجے مانے ایسا پتری جمعہ نہیں جڑا علی دے سامنے ٹک جائے ہے میں ایتھے بھی شیرہ میں اوتھے بھی شیرہ تے مولا علی فرمان لگے کی آنا ہے پتہ لگے علی کون ہے اوچی بولو پتہ لگے علی کون ہے ایک منٹ دے زمین تے چوک کے ماریا تے علی پاک آنے نے تو علی سے لڑے گا تیری عقل کا پھیر ہے تو علی سے لڑے گا تیری عقل کا پھیر ہے تو شیطان کی لومڑی وہ خدا کا شیر ہے
कौन अली? एक बारी चुक के जमीन तो सुटिया तो उंगलियां में खून जारी हो गया। आपने फरमाया हुण दस अली नूं मिलना ही? उन्हें कहा नहीं, पता लग गया तू ही अली है। अली ओ अली ने बहादरी विच भी अली आला ने इलम विच भी हज़रात जुमले समात फरमाया जे। रब्बे काबा दी कसम गल बड़ी वड्डी है। मौला अली देख मंदादार सी तो मौला अली तुहानू पता है अजीम हस्ती ने, आला हस्ती ने, उन्हें चोरी की थी। की कीता? चोरी की थी। मुकदमा आ गया मौला अली की अदालत में। मौला अली ने पूछा की है चोरी? आंदा जी की थी, गलती हो गई। आपने फरमाया तेरे ते सजा है, हद जारी होएगी, हाथ कट दो। बाबा जी उस चोर का हाथ कटिया गया ना। तुहानू पता है हुण कैसी गल है, जिन्हों किसी ने सजा दी होवे ना, बंदा सारी जिंदगी उहदा चेहरा नहीं भूलदा, उहदा चेहरा नहीं भूलदा कि इन्हें फलानी जगह ते मैनू थप्पड़ मारिया सी, इन्हें फलानी जगह ते मैनू गाली दी सी, मैनू इट मारी, मैनू पत्थर मारिया। लोग सारी जिंदगी नहीं बोलते। मौला अली ने उन्होंने चोरी दी हाथ मुकर्रर की थी, हाथ काट दो। हाथ काट के ना तो हाथ वलेट के ना कपड़े दे विच ते नाल लई जाए पिया। ते रस्ते विच ना एक सहाबी मिले तो उन्हें कहा वे ये की कीता ही, हाथ किथे वे? उन्हें कहा हाथ ते कटिया गया। उन्हें कहा वो क्यों? उन्हें कहा चोरी की सी। अच्छा किने कटिया ही? उन्हें कहा अली ने, मौला अली ने। उन्हें कहा अली ने चंगा तो नहीं किया यार, तेरा हाथ कट छड़िया, तू तो एडा ना लैन वाला बंदा सा। तो मुस्कुरा के आंदा है चुप कर जा, अली पाक ने जो किया सही किया। आए हाय हाय जुमले समात फरमाया जे, अली पाक ने जो किया सही किया, चुप कर जा। उन्हें क्या उन्हें तेरा हाथ कटिया तू फिर भी आना सही किया। उन्हें क्या पता क्यों सही किया? उन्हें मैनू दुनिया ते सजा दे के जहन्नम दी अग कोलू बचा ले आए। आए हाय हाय जुमले समात करे जे, उन्हें मैनू दुनिया ते सजा दे के की कीता? जहन्नम दी अग कोलू बरी कर छड़िया। इत्थे जुमले समात फरमाया जे, रब्बे काबा दी कसम ईमान ताज़ा हो जाता है। कोल हजरत सलमान फारसी पे जाते सुनो ना, सुन लिया कि मौला अली ने हाथ कटवाया तो यह मौला अली दियाँ तारीफां पे करता है, ये मौला अली दियाँ तारीफां पे करता है, शाना पे बयान करता है कि वाली वाली तेरी किस्मत कुर्बान हो जाइए, सच फैसला कीता ही। बाबा जी हजरत सलमान फारसी चलते मौला अली को ला गए। मौला अली को ला के आखन लगे अली अली हज मैं बंदा वेखिया है जिदा हाथ चोरी वजह तो कटिया गया है। हली तुया दा हाथ कटिया है, हली ये तेरिया तारीफां पिया बयान करदा है, हली जी तोड़िया शाना पिया बयान करदा है। आंदा मेरा पीर अली है, मेरा पीर अली है मेरा पीर अली है, जागदा पीर अली है। हजरत सलमान आखन लगे अली देखो कैसा नौकर है, नाले हाथ कटाई जांदा है, नाले अली दे नारे लाई जांदा है। अली पाक जोश विच आ गए। अली पाक फरमांदे ने सलमान नूं लैके वापस आना। हजरात जुमले सुन जाया ने, जनाबे सलमान दौड़ के गए ने, जाके ओदा बाजू फड़िया वापस लैके आ गए। अली आखन लगे की आना है, आंदा लोगी ताने मार देन, आंदे ने अली तेरा हाथ कदी छड़िया है, आंदा हजूर मैं तोड़ियां तारीफां करना, हजूर तोड़ियां शाना बयान करना। थे आना लोगो अली इत्थे भी पीर, अली इत्थे भी पीर, अली इत्थे भी पीर, अली इत्थे भी पीर। सुनो अली जागदा पीर, अली सबदा पीर। मौला अली वजद विच आए ने, आखन लगे तेरे इश्क तू कुर्बान, तेरी मोहब्बत कुर्बान, नाले सजावां लेना है, नाले अली अली करना है। ओए सुनो अली दे फकीरो जुमले सुनिया ने। है मौला अली ने ओदा हाथ फड़िया है, हाथ फड़ के बाबा जी ओदे बाजू नाल जोड़िया, जोड़ के उत्ते कपड़ा बने आए, कपड़ा बन के फरमान लगे जहां जिसे अली ने हाथ कटिया है, उसे अली ने हाथ ठीक कर छड़िया।
जिस अली ने हाथी कटिया है, कंट्रोल जुमले सुनिया ने, जिस अली ने हाथी कटिया है उसे अली ने हाथी जोड़ के विखाया है। बाबा जी हाथ नाल वेखिया कपड़ा लाया जुड़ गया, कपड़ा लाया ते हाथ जुड़िया होया। फिर वापस गया, उन्हें क्या हुण, उन्हें क्या तुसी ताने मार दे सो अली ने हाथ कट छड़िया, वेखो अली ने जोड़ भी छड़िया जी। अली ने ते मेरा विजदान आंदा वो गलियां दे विच जांदा होवेगा, नाले हाथ लहरांदा होवेगा ते नाले पता की आंदा होवेगा, सुनावा की आंदा होवेगा। गज के आख्या जी जरा सुभान अल्लाह। बाबा जी नाले गलियां विच टुरदा होवेगा, नाले ऊंची ऊंची आंदा होवेगा, अली अली खारी तेरे दुख मुके जाणगे, अली अली खारी तेरे दुख मुके जाणगे, अली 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 मौला, अली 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 मौला, अली अली खारी तेरे दुख मुके जाणगे, अली अली कारी तेरे दुख मुके जाणगे, गमा दे पहाड़ थो डेरा पुट जाणगे, अली अली तेरे दुख मुके जाणगे, अली अली कारी तेरे ना मिल के आखो, अली अली कारी तेरे ये अली अली कारी तेरे दुख मुके, अली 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 मौला, अली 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 मौला, अली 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 अली। अली पाक दा जिक्र करना भी इबादत है। ना वेना बंदे खामोशी ना बैठे ने, भी सिर्फ मौलवी दा काम है, पढ़ना साडा केड़ा काम है। मैं हदीस पढ़ दियां तो फिर बोलोगे। चलो मेरी गल ते यकीन नहीं, नबी पाक दी गल ते जिन्हों यकीन ना होवे उन्होंने किसी दी गल ते यकीन हो ही नहीं सकता, कोई ईमान तो ही खारिज है। मेरे नबी ने फरमाया, सहाबा जी आगा फरमाया, अली नू वेखना इबादत है। अली पाक नू वेखना। सहाबा ने अर्ज की, कमली वाले अली तो साढ़े सामने असां ते वेख लिया, ते अली दे जान तो बाद जिन्ना मौला अली नू नहीं वेख्या होवेगा उन्हां वास्ते मेरे नबी ने फरमाया, अज़िक्रु अली यानी इबादत। सुनो ओए मोमिनो, सुनो मुसलमानों, फरमाया जिन्हें अली नू वेख्या वो भी इबादत है, जिन्हें अली नू नहीं वेख्या, जिन्हें अली दा चेहरा नहीं वेख्या, अली पाक दा जिक्र विच शामिल हो गया, अली पाक दा जिक्र उन्हें जुबान तो कर लिया। असी किदा पे जिक्र करने हैं? उची बोलो। मैं कोई अपने अब्बे दा करना पे, अपने दादे दा करना पे, किदी शान पे पढ़ना? अली दी, मौला अली दी शान पे पढ़ना। मैनू तुसी दसो, हर बंदे दा ईमान है कि अल्लाह वेंदा है, अल्लाह अल्लाह, ते ए अल्लाह हुण नहीं पे वेंदा कि केड़ा केड़ा नबी पाक दे अली दे जिक्र विच पे झूमदा है, केड़ा केड़ा दिलों पे पढ़दा है, केड़ा दिलों बैठा होया अली दे जिक्र विच, अली दे जिक्र दी मस्ती विच झूमदा पिया है। क्यों? फरमाया जिक्र अली भी इबादत है। नमाज पढ़ना इबादत है ना जी, रोज़ा रखना इबादत है ना, इंज अली पाक दा जिक्र करना भी इबादत है। जुमले समात फरमाया जी। मौला अली ने हाथ जोड़ छड़िया, फरमाया हुण राजी? उन्हें क्या साईं असी पहला भी राजी सा, असी पहला भी राजी सा, तो हुण भी राजी हैं। जिवें तुसी खुश हो असी खुश हाँ, जिवें तुहाडी रज़ा है उंज साडी रज़ा है। रब्बे काबा दी इज्जत दी कसम है, मौला अली वो हस्ती ने जिदे बारे सहाबा इकराम फरमांदे ने। कौन? सहाबा इकराम फरमांदे ने कि असी मौला अली दे चेहरे नूं वेंदियां रहना। ते लोगों ने पूछना क्यों वेंदे हो? उन्हें आखना नबी पाक ने आखिया अली नूं वेखना इबादत है। अली नूं वेखना, बोलो अली नूं वेखना इबादत है। मौला अली उल मुर्तज़ा शेर खुदा रब्बे काबा दी इज्जत दी कसम, ऐसी हस्ती ने तुहाडा इत्थे बहना भी इबादत है। रमज़ान दा महीना, रोज़ियां दा महीना, ते तुहाडा जिक्र करना भी, बोलो जिक्र करना भी इबादत है। ये डबल अज इबादत हो रही है।
ڈبل عبادت ہو رہی ہے. رب کعبہ دی عزت دی قسم ہے. اتلی مشین آنے سب نے اتلی. جملے سماعت فرماؤ. ایتھے بہنا بھی عبادت اور روزہ رکھنا بھی عبادت ہے. علی دا ذکر کرنا بھی عبادت ہے. رب کعبہ دی قسم ہے. جملے سماعت فرمایا جی کون؟ مولا علی نے. ایک بندہ آ گیا مولا علی دے کول. آخری سال سی آپ دا. کوفے دی جامعہ مسجد ہے. کیڑی مسجد ہے جی؟ کوفے دی جامعہ مسجد. آخری سال سی آپ دا نا. تے آپ نے ممبر تے بیٹھ کے اعلان فرمایا سالو نہیں، جنہیں جو پوچھنا پوچھے، علی حاضر ہے. پتہ کیوں گل کی تھی؟ کوفے تے کچھ منافق لوگ ایسے سن، مولا علی دے پیچھے جمعہ پڑھ کے نا نماز پڑھ کے تے باہر جا کے آندے سن ایویں علی آندا میں علم دے شہر دا دروازہ وا، پتہ پتا انہوں ہے کوئی نہیں. ایک کمبر نے آ کے نا جڑا حضرت علی دا نوکر سی، حضرت کمبر نے آ کے عرض کی تھی مولا علی نو آکھیا حضور باہر لوگ گلاں کردے نے کوفے دیاں سڑکاں تے بازاراں چ چونکاں چ کہ علی پاک نو علم شلم کوئی نہیں، ایویں آندا میں علم دے شہر دا دروازہ واں. مولا علی نے جدو اینی گل سنی نا فرمایا ٹھیک ہے. بابا جی جملے سماعت فرمایا. فجر دی نماز ہوئی نا مولا علی ممبر تے بیٹھ گئے. آئے ہائے ہائے جملے توجہ کرے آجے. مولا علی شیر خدا ممبر تے جلوہ فرما ہو گئے. ممبر تے بیٹھے کوفے دی جامعہ مسجد. فرمایا لوگو یا ایھا الناس، اے لوگو. سارے لوگ متوجہ ہو گئے، نماز پڑھ کے بیٹھے سن. فرمایا جن نے جو پوچھنا ہے علی کو پوچھ لے. جے ایتھے دی پوچھنی جے تے ایتھے دی بھی دساں گا، جے اوتھے دی پوچھنی جے تے اوتھے دی بھی دساں گا. آئے ہائے ہائے جڑے بولے اللہ توڑی زبانہ سلامت رکھے. میں علی پڑھ لگا. علی کون ہے؟ فرمایا پوچھو. دو تین منافق کٹھے بیٹھے سن نا مسجد چی. انہیں دوسرے نو کون ہی ماری. انہیں کہا چل اٹھ تو بڑیاں گلاں کرنا سے باہر. علی نو پتہ کوئی نہیں. تو ہن علی نے آکھیا سالون ہی پوچھو جو پوچھنا جے. تو پھر ہن پوچھ. وہ ڈردا اٹھے کوئی نہ. مولا علی دا روب تے ایسی نہ. وہ شیر خدا ہوئے تو روب کیوں نہ ہوئے. مولا علی دا روب تے ایسی. جملے سنے بابا جی. مولا علی نے فرمایا پوچھو جی کی پوچھنا جے. وہ کوئی بندہ نہ اٹھیا. آپ نے دوسری واری پھر غصے نہ فرمایا پوچھو جو پوچھنا جلی دسے گا. تیسری واری کیوں تھا؟ وہ جڑے دو دے یار سن نا، تو انہوں پتہ ہمیشہ پیڑے یار ہی بندے نو پسند ہے. پیڑے یار پیری یاری جیڑی ہے نا بندہ پاویں نمازی بھی ہوئے وہ بھی پھنس جاندہ ہے. کی پتہ اگلا تھانے جا کے آکھے میرے نال سی، او دا بولنا ہو گیا، او دے ساری زندگی دی محنت گئی اگاں. تے یار بھی بناؤ تے جنگے بناؤ، صحبت بھی رکھو تے جنگی رکھو. پیڑیاں دی صحبت پیڑی ہوندی جے، او کسے نہ کسے ویلے جڑا نا بندے دی عزت تے ڈاکا پہ جاندا ہے. اس واسطے اچھی صحبت، اچھی دوستی. او سارے منافقاں دی ٹولی سی. او نہ ایک بندے نو بازو تو پھڑ کے کھڑا کر چھڑیا. ہن میں ایتھے آکھاں جی پوچھو جنہیں جو پوچھنا ہے، تے ایک بندہ دوسرے نو بٹھا کے ایویں مذاق چوں نہ کھڑا کر چھڑیا چل وی تو پوچھ، تو گلاں کرنا باہر جا کے. وہ کھڑا ہو گیا. مولا علی دی نظر پہ گئی. علی پاک فرماندے نے تو پوچھنا ہے. انہیں کہا جی میں پوچھنا. کھڑا تے ہو گیا ہو. اے گل توجہ نہ سنیو جی اندر دلوں. مولا علی فرماندے نے پوچھ. آکھن لگا جی تساں دعویٰ بڑا وڈا کیتا ہے کہ جو پوچھنا جے زمین و آسمان دیاں خبراں علی دے گا. مینوں ایمانداری نہ دسو میرے وال ویکھیا جے. جیڑا بندہ لاہور نہ گیا ہوئے انہوں راہ پوچھو تو دسے گا. میرے وال ویکھو. جیڑا بندہ کدی لاہور گیا ہی نہیں، جیڑا کدی مینار پاکستان گیا ہی نہیں، انہوں کی پتہ جی کدھروں کدھروں جانا ہے، کتھے اترنا ہے، موٹر ویز رستے جانا ہے یا دوسرے رستے جانا ہے. کیوں؟ انہوں رستے دا علم. بولو رستے دا علم. جے تسی مثال سمجھ گئے نا رب کعبہ دی قسم پوری تقریر ایک پاسے تے مثال ایک پاسے، علی دا مقام ایک پاسے. جیڑا بندے لاہور نہیں گیا، بندے انہوں 2 لاکھ بھی دے کے آکھنا یار سانو راہ دسو. آندا مینوں پتہ ہی نہیں میں کی دسنا تو میں اونج بے خبر ہاں، مینوں خبر ہی نہیں، میں کدی گیا ہی نہیں دساں کی. مینوں ایمانداری نہ دسو. جڑا کوفے دی مسجد وچ ممبر تے بیٹھ کے آندا پیا اوتھے دیاں پوچھو، پھر لگدا نا علی اوتھے گیا ہے. آئے ہائے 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 ہائے. جی مہربانی کرو جا کے سنیا کرو، جا کے کوئی علم اضافہ ہوئے. جڑا آندا پیا اوتھے دیاں پوچھو، یا اوتھے گیا ہے تے یا او دے سامنے سارا کچھ. جڑا آندا پیا پوچھ لو. فرمایا پوچھ. انہیں سوال کیڑا کیتا؟ مذاق کیا، مذاق بنان واسطے نا مولا علی دا. اٹھ کھلوتا محفل وچ. آکھن لگا سوال میرا بڑا قیمتی. مولا علی فرماندے نے پوچھ. آکھن لگا جی دسو میرا ابا کون ہے؟ میرا بولو بولو میرا باپ. مذاق جگت مارن واسطے. دسو میرا ابا کون ہے؟ مولا علی نے ایک باری او دے ول ویکھیا. ویکھ کے نا
ایک باری کمبر وال ویکھیا آئے ہائے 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 ایتھے جاگے ہو علی والے جملے سنے آجے ساڑھے تو وعدہ علی دا کون ذکر کرنا لے جملے سنے آجے بابا جی جملے سماعت کرو رب کعبہ دی قسم میں ایمان تازہ ہو جائے گا مولا علی نے او دے جسم والے ویکھے آئے علی فرماندے نے کیا نہ آئے آکھن لگا دسو میرا باپ کون ہے میرا ابا کون ہے علی منبر پہ کھڑے آ گئے فرمان لگے تیری عزت دا خیال ہوندا ہے تھلے بہ جا اے محفل مک دیئے پھر دس دیا گئے پھر اٹھ کے کھڑا ہویا آکھن لگا علی لگے دا تنو علم نہیں ایمی گلہ کرنا ہے اے دس میرا باپ کون ہے میرا والد کون ہے علی فرماندے نے عزت دا خیال کر لے اے میں تنو ذلیل نہیں کرنا چاہ رہا اے تھلے بہ جا مسلمان بھائیو تیسری واری اٹھ کے کھڑا ہویا ہے آکھن لگا علی تیرا علم کتھے گیا ہے اے دس میرا والد کون ہے میں کدی نسلہ کدا بچا علی منبر پہ کھڑے ہوئے نے فرمایا تین واری تنو بچایا ہے تنو عزت راس کوئی نہیں پھر سن نبی دا ویر کوفے دی مسجد وچ بہ گئے حج علی پہ آندا ہے علی دے سامنے کھلانا لیا ہے علی دے سامنے حلالی نہیں کھلان دے حرامی کھلان دے جی جملے سنیا نے فرمایا حلالی علی دے سامنے کھڑا نہیں آندا ہے ماں والا علی دے سامنے نہیں آندا ہے باپ دا حلالی ہوے علی دے سامنے نہیں آندا فرمان لگے جڑا علی دے سامنے کھڑا ہویا ہے تو حرامی ہے تو حرامی ہے تو حرامی ہے بابا جی جملے سنیا جے غصے نال اٹھیا ہے انہیں تلوار لئی تو اپنے ویڑے چلا گیا اپنی ماں نو آکھن لگا سچی دسی اگر جھوٹ بولیا ساری کلم ہو جاوے گا ہے ماں آکھن لگی پتر خیر ہے انہیں آکھیا اماں خیر کوئی نہیں آج کوفے دی جامعہ مسجد وچ میں بیٹھا اماں دس میں کدا لالا اماں میرے باپ دا نا کیے اماں میرے والد دا نا کیے مسلمان بھائیاں جملے سنیان ہدی ماں دیاں اکھاں وچ اتھرو جاری ہو گئے انہیں آکھیا پترا اج تک نہیں پوچھیا اج دس کی بن گیا ہے انہیں آکھیا اماں دس سچی دس میرا ابا کون ہے آکھن لگی پترا مینوں معافی دے دیں ہے تیرا باپ ایک بکریاں چران والا ہے سونا علی کون ہے تیرا ابا بکریاں چران والا ہے زنا دی پیداوار ہے انہیں میرے نال زنا کیتا ہے تیری پیدائش ہوئی ہے پترا غلطی ہو گئی معافی دے رہی انہیں مہانو پھاڑ کے چکی آئے انہیں آکھیا کوفے علیو آج میں من گیا علی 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 جو کہندا ہے سچ کہندا ہے علی جو آندا بولو علی جو آندا انہیں آکھیا تساں تے مینوں ذلیل کروا چھڑے یاراں نو آکھیا تانوں کیا سے مینوں نہ وٹھاؤ انہیں کہا سانوں تے پتہ ہی نہیں سی علی ایڈے جلال چ آ جائے گا مولا علی نے پھر بھی دی عزت رکھی فرمایا تھلے بہ جا کچھ مسئلے ہوندے نے بعد چ پوچھ لئی انہیں کہا نہیں مینوں ہنے دسو پھر انہیں کہا بہ جا پھر اٹھ کھلوتا تین واری آپ نے بٹھایا پھر اٹھیا آپ نے فرمایا تین واری میں تیری عزت بچائی ہے تو خود نہیں بچاندہ پیا جا اماں کو پتہ کر تو حرامی ہے آئے ہائے ہائے واہ علی تو حرامی ہے رب کعبہ دی عزت دی قسم ہے پھر میرا بھی جدان آندا او بھی کوفے دیاں گلیاں وچ ٹردا ہوے گا تے نالے پتہ کی آندا ہوے گا جملے سنیو نالے کوفے دیاں گلیاں وچ ٹردا ہوے گا نالے آندا ہوے گا علی نو مٹان والے جڑا دل کردا او پڑھ لے جڑا چوپے چوپ رہے علی نو مٹان والے آپے مٹی جہان گے علی نو مٹان والے او سنیو علی نو مٹان والے آپے مٹی جہان گے علی نو مٹان والے علی نو مٹان والے آپے مٹی جہان گے صدائی علی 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 کہن گے علی نو
मिटान वाले आपे मिटी जान गए अली नो मिटा सारे मिल के पढ़ो गए अली नो मिटान वाले आपे मिटी जान गए अली नो मिटान वाले अली नो मिटान वाले आपे मिटी जान गए सदाई अली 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 कहन गए अली नो मिटान आपे मिटी जान गए अली नो अली नो मिटान वाले अली नो मिटान वाले रब्बे काबा दी इज्जत की कसम है अली आज भी जिंदा ने जिदा जिक्र मिंबर तो हो रहा वो जिंदा ने मौला